أَنَا فَاسْبُتُوا وَاذْكُرُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ پروردگار نے قرآن مقدس کے اندر ارشاد فرمایا، ایمان والیو جس ویلے تہاڈا سامنا تہاڈے مخالف کی گروہ دے نال ہو جائے، فرمایا پھر ڈولنا نہیں، ثابت قدم رہنا ہے۔ عرض کی دیا اللہ اور کی کرنا ہے، فرمایا وَاذْكُرُوا اللہ نے فرمایا پھر نال میرا ذکر بھی کرنا ہے۔ اللہ فرمایا جب تسی ثابت قدم بھی رہو گے نالے میرا ذکر بھی کرو گے، فرمایا میں کامیاب کرا دیواں گا، کامیاب ہون والیاں دے وچوں ہو جاؤ گے۔ مسلمان بھائیو اُدے ثابت قدمی کو قربان ہو جائیے جنہیں کربلا دے میدان دے اندر 72 لاشاں دا ڈھیر لا دیتا ہے، پھر بھی ثابت قدم کھلوتا ہے۔ نالے اللہ فرما رہے ہیں ثابت قدم رہنا ہے، نالے فرما رہے ہیں میرا ذکر کرنا ہے۔ اُدی ثابت قدمی دی اور دلیل کے دیواں جڑا 72 قربان کرا کے مڑ بھی ثابت قدم تے نیزے چڑھ کے رب دا ذکر بھی کری جاندا۔ فرمایا اُدے ثابت قدمی تو قربان نہ جائیے جنہیں 72 لاشاں دا ڈھیر لگے آئے تے وہ اجے تک ثابت قدم ہے، وہ ڈولیا نہیں تے اللہ فرمایا ثابت قدم بھی رہنا تے نال نال میرا ذکر بھی کرنا تے وہ حسین جدا سر نیزے تے چڑھ گئے مڑ بھی قرآن دی تلاوت پیا کرتا ہے، مڑ بھی اللہ دا ذکر پیا کرتا ہے۔ اس حسین دی کامیابی دی دلیل ہور کون دے سکتا ہے؟ اس حسین دی کامیاب ہون دی سند ہور کون دے سکتا ہے؟ مسلمان بھائیو گزشتہ جمعۃ المبارک تو آپ اباب نے مدینہ تو مکہ تک کربلا والے دا سفر سنا۔ آج انشاءاللہ تعالی مکہ تو کربلا تک دا سفر اور انشاءاللہ اگلے 2 جمعۃ المبارک کے اندر شہادت بھی مکمل پڑھنی ہے محرم شریف دے مہینے دے اندر اندر۔ مسلمان بھائیو امام علی مقام مکہ شہر دے اندر تشریف لے کے آئے، 3 ذی الحج دا دیہڑا آیا، میرے امام علی مقام مکہ دے اندر تشریف فرما تے کوفے والیاں دے خط پہ در پہ آ رہے ہیں، بلکہ مورخین لکھتے ہیں کہ کئی ہزار خط امام علی مقام نو ملے۔ کوفے والیاں نے پیغام دیتا کہ اے حسین ابن علی، تیرے بابا علی تو بعد تیرا بھائی حسن خلیفہ بنے ہیں تے حسن تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے نے تے ہن انہاں تو بعد خلیفہ بنن دا تے بادشاہ بنن دا حق اے امام علی مقام تسی رکھ دے ہو۔ کوفہ والیاں نے خط دے اندر لکھیا کہ تسی کوفے دے اندر تشریف لے کے آ جاؤ تاکہ اسی تواڈے ہاتھ تے بیعت کر لئیے، تواڈی خلافت قبول کر لئیے۔ امام علی مقام نے مکے والیاں دے نال مشورہ فرمایا، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین جڑے میرے آقا علیہ السلام دے تربیت یافتہ سن، سارے نے عرض کی تھی لجپالا کوفے والے دے متعلق حضرت مولا علی فرمایا گئے کہ کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کردے۔ تے صحابہ نے عرض کی تھی لجپالا اے کوفے والے کوئی نہیں جنہیں تواڈے بابا مولا علی نو بھی شہید کیتا ہے، اے کوفے والے وہ لوگ نے جنہیں تواڈے بھائی حسن نو شہید کیتا ہے، تے کوفے والے تو وفا کی امید نہیں کیتی جا سکتی۔ مسلمان بھائیوں پر میرے امام علی مقام نے ایسا فراغت صلاحت والا بیان اور جواب دیتا، امام علی مقام فرمان لگے لوگوں اگر میں کوفے نہ گیا تو قیامت والے دن انہاں یزیدیاں نے تے انہاں کوفے والیاں نے میرے آقا علیہ السلام تے میرے نانے نو عرض کرنی ہے کملی والیا اساں تے تیرے دوترے نو بلایا سی، اسی تے آکھیا سی کہ تو کوفے آ جا، اسی تیری خلافت قبول کر لینے ہیں، تیرے ہاتھ تے بیعت کر لینے ہیں، تے سونیا تیرا تے دوترا آیا ہی نہیں، پھر سانوں مجبوراً یزید دی خلافت قبول کرنی پئی۔ امام علی مقام فرمان لگے نہیں میں کوفے دا سفر ضرور کراں گا۔ مسلمان بھائیو
سارے صحابہ نے عرض کی تھی لجپالا اچھا اس طرح کر دیا کہ تسی نا خود کوفے نہ جاؤ، اپنا کوئی نمائندہ اپنا کوئی خلیفہ بنا کے تسی کوفے دے اندر بھیج دو، جدو وہ دا کوئی پیغام آ جائے حالات سازگار ہون پھر خود بھی تشریف لے کے لایا جے۔ میرے امام علی مقام نے اپنے چچا دے بیٹے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ آپ نے اپنا خلیفہ اور جانشین بنا کے کوفہ روانہ کیتا۔ تو انہوں پتہ ہے کہ حضرت امام مسلم بن عقیل دے نال آپ نے 2 بیٹے بھی تشریف لے کے گئے کوفے والیاں دے اندر۔ مسلمان بھائی کوفے والیاں نے حضرت امام مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کی تھی، خلافت امام حسین نے قبول فرمائی۔ رات دے ویلے امام مسلم بن عقیل نے خط لکھیا تے خط دے اندر عرض کی لجپالا کوفے والیاں نے تواڈی خلافت، تواڈی سلطنت، تواڈی بادشاہت قبول کر لئی ہے کہ تسی بھی تشریف لے کے آ جاؤ۔ 3 ذی الحجہ دے دیہاڑے امام علی مقام خط موصول ہویا تے میرے امام نے 4 ذی الحجہ کیتی بلکہ 3 ذی الحجہ اپنا سفر شروع کر دیتا۔ امام علی مقام نے حکم دیتا کہ سامان تیار کر دیتا جائے۔ امام قاسم امام علی اکبر نے حکم دے دیتا گیا کہ قافلہ تیار کر دیو۔ مسلمان بھائیوں ادھر کوفے والیاں نے بے وفائی کر دیتی۔ صبح ہوئی تے کوفے والیاں نے حضرت امام مسلم بن عقیل کو بھی شہید کر دیتا تے آپ دے بیٹے کو بھی شہید کر دیتا۔ میرے امام علی مقام اپنا قافلہ لے کے کربلا دے میدان دے اندر تشریف لے کے جا رہے ہیں۔ رستے دے اندر ایک عظیم انسان، بہت ہی مشہور شاعر جنہوں شاعر اہل بیت بھی کیا جاتا ہے، جدا نام علماء نے کتابہ دے اندر فرزدق یا پھر ذوق بھی بعض علماء نے لکھے آئے۔ فرزدق دی میرے امام علی مقام دے نال رستے دے اندر ملاقات ہو گئی۔ او پھر ذوق نے تو امام علی مقام دے نال ملاقات ہوئی نا تو او پھر ذوق نے میرے امام علی مقام نو رو کے تے میرے امام دے پیرا تے ڈگ گیا تے زارو قطار روڑا کا شروع کر دیتا۔ مسلمان بھائیو میرے امام علی مقام نے پھر زور نو چک کے سینے دے نال لگا لیا۔ میرے امام فرمان لگے پھر زور رونا کیوں ہے؟ عرض کی تھی لجپالا کوفے والیاں نے بے وفائی کر دیتی ہے، کوفے والیاں نے وعدہ خلافی کر دیتی ہے۔ میرے امام علی مقام فرمان لگے ہویا کہ پھر زور کہنے لگا لجپالا کوفے والیاں نے تیرے بھائی امام مسلم نو شہید کر دیتا ہے، نالے اودے بیٹیاں نو بھی شہید کر دیتا ہے۔ تے رو کے عرض کردا ہے لجپالا میں کوفے دے اندر مسلم بن عقیل دا سر لٹکدا ویکھ کے آیا وا۔ میرے امام علی مقام نے سر سجدے تے رکھ دیتا، زارو قطار رونا شروع کر دیتا۔ پھر ذوق رو کے عرض کرتے نے لجپالا سجدے دا کیڑا مقام ہے؟ میرے امام علی مقام فرمان لگے پھر ذوق رب دا شکر بھی ادا کرنا وا، میرے بھائی مسلم بن عقیل دا سار لٹکدا ویکھ کے آیا ہے، یزید دے سامنے جھکدا نہیں وے۔ میرے بھائی دا سار نیزے تے لٹکدا ویکھ کے آیا ہے، یزید دے سامنے جھکدا نہیں ویکھ کے آیا۔ رب دا شکر سجدے دے اندر پہ ادا کرنا وا۔ مسلمان بھائیو امام علی مقام روندیاں روندیاں خیمے دے اندر تشریف لے گئے۔ میرے امام دی با وفا بہن سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے جس نے اپنے ویر دا چہرہ ویکھیا، میرے امام علی مقام دے رخسار بھی لال نے، اکھاں دے وچوں ہنجو جاری نے۔ میرے امام علی مقام زاروں کٹار بھائی دی یاد دی اندر پیروں دینے، سیدہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے لجپالا پہلے کدے اتنے درد نال تانوں روندیاں نہیں ویکھیا، سونیا کیوں روندے ہو؟ میرے امام علی مقام نے بہن دے سامنے رو کے فرمان لگے بی بی
کوفے والیاں نے بے وفائی کر دیتی ہے، کوفے والیاں نے وعدہ خلافی کر دیتی ہے، کوفے والیاں نے میرے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے۔ مسلمان بھائیوں خیمے دے اندر حضرت امام مسلم بن عقیل دی چھوٹی گئی بیٹی جدا نام سکینہ ہے، میرے امام علی مقام نے دیکھیا چھوٹی بچی آرام کر رہی ہے، سو رہی ہے، میرے امام نے بچی نو چک کے سینے دے نال لگا لیا، میرے امام اس درد نال رہے بچی نے جدو میرے امام وال دیکھیا بچی نے بھی رونا شروع کر دیتا، میرے امام فرمان لگے نیتیے آج تو یتیم ہو گئی ہے۔ او نکی نکی بچی اپنے نکے نکے ہاتھ جوڑ کے رو کے عرض کرتی ہے چاچا جی اے یتیم کنوں کیا جاتا ہے؟ میرے امام فرمان لگے بیٹا جدا باپ ٹر جائے انہوں یتیم کیا جاتا ہے، جدا باپ مر جائے انہوں یتیم کیا جاتا ہے۔ میرے امام دے لبا چو انہا نکلیا بچی دیاں چیخاں نکل گئیاں، میرے امام فرمان لگے نیتی ہے روینا تیرے بھائیاں نو بھی ظالمہ نے شہید کر دیتا ہے۔ میرے امام علی مقام نے چھوٹی دی بچی نو پھڑ کے سینے نہ لگایا تے رو کے فرمانے نے بیٹا آج تو بعد حسین تیرا باپ ہے، شہر بانو تیری ماں ہے، سکینہ تیری بہن ہے، علی اصغر تے اکبر تیرے ویر نے۔ مسلمان بھائیو حضرت سیدہ سکینہ میرے امام علی مقام دی سکینہ نے مسلم بن عقیل دی سکینہ نو جفا مار لیا تے رو کے فرما دیے نے پہلے رونا میرے بابا تینوں تیرے بابا والا پیار دین گے، میرے بابا تینوں تیرے باپ والا پیار دین گے، نہیں بہنے رونا آج تو بعد اپنے آپ نو یتیم ہی نہ آکھیا دے۔ مسلمان بھائیوں سو سکینہ نو کی پتہ ہے تھوڑی دیر دے بعد اس سکینہ نے بھی یتیم ہو جانا ہے۔ مسلمان بھائیوں خیمے دے اندر کوہرام مچ گیا، میاں صاحب فرماندے نے باغاں دے وچ ہریل توتا تے پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب یوں دا والی۔ کربلا دے سفر دے دوران جب اپنے بھائی مسلم بن عقیل دی شہادت دا واقعہ سنا خبر سنی تے آپ غمگین ہو گئے، نالے اللہ دا شکر ادا کیتا کہ یادا تیرا لکھ لکھ شکر ہے میرا بھائی یزید دے سامنے جھکیا نہیں بلکہ اپنا سر کٹوا کے تے نیزے تے چڑھ گیا ہے، سر نیزے تے چڑھ گئے مگر یزید دے سامنے جھکا نہیں۔ مسلمان بھائیوں میرے امام علی مقام نے سفر کربلا پر شروع کر دیتا، ایک مقام ایسا آیا جتھے میرے امام دی سواری دے پیر زمین دے اندر دھنس گئے، امام علی مقام ٹھوکر مار دینے پر سواری چل دی نہیں، میرے امام فرمان لگے قافلے والے ہو کس نو پتہ ہے کہ یہ مقام کیڑا ہے؟ دور قافلے دے پچھو کسی نے آواز ماری تے کہنے لگا لجپالا اس مقام نو ماریا کیا جاتا ہے۔ میرے امام علی مقام فرمان لگے کہ اس مقام کا کوئی اور بھی نام ہے؟ ایک شخص اور بول کے کہنے لگا لجپالا اس مقام کو کربلا بھی کیا جاتا ہے۔ میرے امام علی مقام نے اتنا سنیا کہ حضور گھوڑے تو نیچے تشریف لے کے آئے تے اپنے بیٹے حضرت علی اکبر اور بھتیجے امام قاسم نے فرمان لگے بیٹا علی اکبر بیٹا قاسم اس کربلا دے میدان دے اندر اپنے خیمے لگا لو، کربلا دے میدان دے اندر خیمے لگا لو۔ مسلمان بھائیو میرے امام علی مقام
بستی نظر نہیں آ رہی، ہر پاسے جنگل بیابان نظر پہ آیا ہوتا ہے۔ میرے امام علی مقام فرمان لگے جنگل دے اندر ہی ڈیرے لگا لو۔ حضرت سیدہ زینب نے عرض کی لجپالا نبی دیاں اطرت دے نبی دیاں نبی کریم دیاں پردہ دار بیٹیاں تے بیویاں تے بہواں تواڈے نال نے، عرض کردیاں نے لجپالا اپنا قافلہ کسی شہر کسی بستی دے اندر جا کے روکیا دے۔ میرے امام علی مقام فرمان لگے بینب زینب نانا اے کربلا دا میدان اے ہوئی میدان جنیاں بشارتہ میرا نانا مدینے میں کے دے دارے آئے۔ مسلمان بھائیوں سیدان عرض کی لجپالا ایتے جنگل بیابان ایتھے تے شہ کوئی نہیں، دور دور تک پانی نظر کوئی نہیں آ رہا۔ مسلمان بھائیوں تمہیں پہن تے ویر گلہ پہ کر دینے، ادھر نماز ظہر دا وقت ہو گیا، علی اکبر نے اذان پڑھی، میرے امام علی مقام نے نماز پڑھائی۔ جدو میرے امام نے نماز پڑھا نہیں تے رو کے فرمان لگے بی بی ایتے جنگل ہی جنگل ہے، پر تیرا حسین اس جنگل دے اندر اجدا منگل کر جاوے گا، قیامت تک کربلا دے میدان دے وچوں علی اکبر دی اذان دی آواز آندی رہے گی، تیرا ویر اجدی نماز پڑھ جاوے گا، کربلا دے میدان دے اندر حسین دی نماز دی یاد آندی رہے گی، میں اجدی نماز پڑھ جاواں گا۔ اس کربلا دے میدان دے وچوں حسین دے نماز پڑھن دی آواز آندی رہے گی۔ مسلمان بھائیوں امام علی مقام نے حکم فرما دیا کہ خیمے اسماریہ کربلا دے میدان دے اندر لگا لو۔ کٹھا نواب دے غیور سنی نوجوانوں امام علی مقام دے کتے نال 6 مہینے دا اصغر ہے، 7 سال دی سکینہ ہے، نبی دی اطرت نبی دی بہواں تے بیٹیاں پردہ دار بیویاں نال نے۔ اس امام علی مقام نے جدو مکے والے نے روکیا نا تے آپ نے فرمایا کہ میں نے یہ لگتا ہے کہ میری زندگی دا وقت اخیر آ گیا ہے، تے میں چاہنا جدو میرا وقت اخیر آوے، جدو میری زندگی دے آخری لمحات ہوئے میرے گھر والے تے نبی دی اہل بیت میرے نال ہوئے۔ امام علی مقام نے اپنا ڈیرا اپنے قافلے دا پڑاؤ کربلا دے میدان دے اندر لگا لیا۔ مسلمان بھائیو میرے امام علی مقام نے کربلا دے میدان دے اندر ڈیرے لگا لے، دشتے والا کو عرش کا زینہ بنا دیا۔ مسلمان بھائیو ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پتھر دے قدم رکھیا، اللہ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ حضرت حاضرہ صفا تے مروہ تے دوڑیاں نے، اللہ نے فرمایا إِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ۔ حضرت موسیٰ علیہ السلام کوئی دور تے تشریف لے گئے نے، اللہ نے ارشاد فرمایا فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ۔ مسلمان بھائیو جتھے ابراہیم نے قدم رکھیا اللہ نے مصلی بنا دیتا، جتھے حاجرہ صفا تے مروہ پر دوڑیاں نے اللہ نے شاعر اللہ بنا دیتا، جتھے موسیٰ دے قدم لگے نے اللہ نے اس جگہ نو تجلہ بنا دیتا۔ میرے آقا سنے جوڑے آیا سنان دے تشریف لے گئے نے، اللہ نے ورثے اللہ بنا دیتا ہے۔ میرے امام علی مقام فرمان لگے لوگو حسین کربلا دے اندر آ گیا ہے، ہن کربلا نہیں رہی،
کربلا نہیں رہی، حسین دے قدم کربلا تے لگ گئے نے، ہن کربلا معلّہ بن گئی ہے۔ تائیوں تو پھر پڑھو نا سارے دستے، بلا تو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا۔ امام علی مقام دے نال پیار کرن والے ذرا لب کھولو نا، پڑھو نا، تو نے حسین مرنے کو جینا نا بھائی نا مل کے بولو نا، تاکہ کربلا تک آواز چلی جائے، تو نے حسین مرنے کو جینا۔ جڑا جڑا امام علی مقام دے نال پیار کرن والا ہے، اپنے لباں دے وچوں حسین دا نام لفظ دے لباں تے جاری کر لوے گا۔ پر مسلمانوں ذرا ٹھہر جاؤ، ایک بات ذرا توجہ دے نال سماعت کریا جے۔ مسلمان بھائیو، کامیابی دی گل کر رہا سا، اللہ نے قرآن دے اندر فرمایا جدوں تہاڈا کسی گروہ دے نال سامنا ہو جائے، فرمایا ثابت قدم رہیا جے، ثابت قدم رہیا جے، نالے میرا ذکر کریا جے، اللہ نے فرمایا کامیاب ہو جاؤ گے۔ میرے امام علی مقام نے کربلا دے اندر ثابت قدمی دا بھی مظاہرہ کیتا ہے، نالے میرے امام دا سر نیزے تے چڑھ گیا ہے، اللہ دا ذکر پہ کردے نے، اپنے آپ نو کامیاب قرار دیتا ہے، اپنے آپ نو کامیاب کر دیتا ہے۔ او تو اللہ دی آواز آئی، حسین تو تے کامیاب ہی کامیاب ہے، جڑا قیامت تک تیرے نام دا نعرہ مار کے مرے گا، اسی اونوں بھی کامیاب کر دے گا۔ ہن تے آکھو نا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا، تو نے حسین مرنے کو جینا۔ مسلمان بھائیو، امام علی مقام کربلا دے میدان دے اندر ڈیرے لائے، ابن سعد 3000 دی فوج لے کے کربلا دے میدان دے اندر آ گیا۔ مسلمان بھائیو، کربلا دے میدان دے اندر سب تو پہلے جس سپاہی اور جس فوجی دے نال میرے امام دی ملاقات ہوئی، تاریخ نے او دا نام حضرت حر رکھیا ہے، او دا نام حضرت حر دسیا ہے۔ امام علی مقام دے سامنے حر کھڑے ہو گئے تے کہنے لگے، حسین یزید کی فوج دا سپہ سالار ہوں، یزید کا حکم لے کے آیا ہوں۔ یزید نے آکھیا ہے کہ امام حسین کو لو میری بیعت دا اقرار نامہ لو، جی حسین میری بیعت کر لے پھر فابے ہاں، جی حسین میری بیعت قبول نہ کرے پھر اٹھے ہی حسین دا سر قلم کر دے وہ۔ میرے امام علی مقام فرمان لگے، حر تے اے میرے ساتھ میرے معاملات تواڈے نال نہیں، میری جڑی بھی گلاں نے وہ یزید دے نال ہے، میری تواڈے نال کوئی دشمنی نہیں، تسی اس طرح کرو میرے راستے تو ہٹ جاؤ، میں خود جا کے یزید دے نال بیٹھ کے گل بات طے کر لینا وا۔ مسلمان بھائیوں، پر ابن سعد لعین شمر خولی کے سارے مل کے انہوں نے ایک پراپوگنڈا تے ایک پلان بنایا کہ امام حسین کو یا تے اتھے ہی یزید دی بیعت منواؤ یا پھر حسین کو کربلا دے میدان تو اگے نہ ٹپڑ دیو، یزید دی دربار دے اندر حسین نہ چلا جاوے۔ سارے نے یہ مشورہ کیتا کہ امام کو اتھے ہی یزید دی بیعت منوا لو، یزید دی دربار دے اندر نہیں جان دینا۔ سارے نے آکھیا مل کے کہ سانو یزید دا خط آیا ہے کہ یزید دا حکم ہے کہ حسین کو اتھے ہی میری بیعت منواؤ یا پھر حسین کو کربلا دے روک دو۔ مسلمان بھائیو، 2 محرم الحرام دا دن میرے امام علی مقام نے اپنے ڈیرے کربلا دے میدان دے اتنے لگائے کہ حضرت حر سامنے کھڑے نے،
نماز ظہر کا وقت ہو گیا، حضرت علی اکبر نے اذان پڑھی تے میرے امام عالی مقام ہور ول ویکھیا تے فرمان لگے ہور نماز تے تو پڑھنی ہے، تینوں نہیں پتا میں اس قبری والے دا نواز ہاں جدا تو کلمہ پڑھ کے مسلمان آیا ہے، میں اس قبری والے دا نواز ہاں جدی زبان دے میں چوسے لیندا رہا ہاں، میرا مقابلہ نہ کری، میں اس سونے دا نواز ہاں جدا تو کلمہ پڑھ کے تے اپنے آپ کو ایمان والا کے لواندا ہے۔ مسلمان بھائیو، نماز ظہر دا وقت ہویا، میرے امام فرمان لگے ہور نماز دا وقت ہو گیا ہے، نماز علیحدہ پڑھنی ہے یا ساڑھے نال پڑھنی ہے؟ جنہ تے اللہ دا کرم ہو جائے پھر اس طرح حالات تقدیرہ پھر بدل جاندیاں نے۔ کتھے فوج دا یزید دی اتنی بڑی فوج دا سپاہ سالار، مسلمان بھائیو نماز ظہر دا وقت ہویا، میرے امام علی مقام نے اللہ اکبر کہہ کے نماز نیت نہیں، میرے امام علی مقام قرات پہ کر دینے، حضرت ہر پہ ویکھ دینے، نالے دل دی اندر پہ سوچ دینے، وقت امام جب امام تو بغیر پڑھا گا ہوندی کوئی نہیں، جب پیچھے پڑھ لئی پھر دا حق ادا کرنا پوے گا، حضرت ہر پہ سوچ دینے، میرے امام علی مقام رکوع دے اندر تشریف لے گئے نے، حضرت ہر نو کچھ نہ سوجیا، دوڑ کے میرے امام علی مقام دے نال رکوع دے اندر شامل ہو گئے، میرے امام دے پیچھے نماز پڑھی، جس ویلے امام علی مقام نے سلام پھیریا، آپ نے پیچھے ویکھیا اور تشریف فرمانے، میرے امام فرمان لگے اور کی ہویا عرض کی دلت پالا، میرے دل دے اندر خیال آیا جے نماز کلی پڑھا تو وقت دا امام میری نماز ہونی کوئی نہیں، جے پیچھے پڑھ لوا پھر حق ادا کرنا پوے گا، میرے دل و دماغ نے میرے دل تے دستک دیتی تے اندروں آواز آئی ہور قیامت نو تیرے تو سوال یزید نہیں پوچھنے، قبر دے اندر تیرے کو سوال یزید نہیں پوچھنے، قبر دے اندر تیرے کو سوال ایسے حسین دے نانے نے پوچھنے، قبر دے اندر سوال، قبر دے بھی سوال تیرے کو یزید نہیں پوچھنے، قیامت نو سوال یزید نہیں پوچھنے، بلکہ اس دن سوال تیرے کو ایسے حسین دے نانے نے پوچھنے۔ وہ حضرت ہور میرے امام عالی مقام دی فوج دے اندر شامل ہو گیا، 2 محرم دا دیہاڑا یا ابن سعد نال امام عالی مقام دے مذاکرات ہو رہے پر کسی بات پہ کوئی بات طے نہیں ہو رہی، یزید ابن زیاد ابن سعد خولید شمر سارے نے مل کے یہ پروپیگنڈا تے یہ پلان بنایا کہ امام عالی مقام نو یاد یزید دی اتھے بیعت قبول فرماؤ، قبول کراؤ، یا پھر امام حسین نو اتھے شہید کر دو۔ مسلمان بھائیو، وقت گزرتا گیا، 7 محرم دا دیہاڑا آیا نا، یزید دا حکم نے نامہ آیا کہ حسین نے اگر بیعت قبول نہیں کی تھی پھر حسین دے گھر والیاں تے پانی بند کر دیتا جائے، امام علی مقام دے گھر والیاں تے پانی بند کر دیتا گیا۔ مسلمان بھائیو، آج ہزارہاں فیسلٹیاں دے اندر گھرہ دے اندر رہن والے ہو، اسیاں دے اندر بیٹھن والے ہو، آج کدے مسجد دے اندر نماز پڑھنا ہو نا تے 4 فرد یا 2 فرد پڑھن لگیاں لائٹ چلی جائے تے پکھے نہ چلن تے ساڑھے تے 2 فرد پڑھنے مال ہو جاندے نے۔ اس حسین دے حوصلے تے صبر کو صدقے نہ جاواں جنہیں کربلا دی تپتی ریت دے اتے بغیر پانی تو تے بغیر پکھے تے ایئر کنڈیشنر تو اپنے رب نو راضی کیتا ہے۔ اس حسین دے صبر نہ کراں، صدقے نہ جاواں، بلکہ کیا کرنا چاہیے؟ صبر تیرے تو صدقے جاواں، سید شاہ اسوارا جان دیتی پر آن نہیں دیتی، حیدر دے دلدارا،
7 محرم کا دن آیا مسلمان بھائیوں، پانی بند ہو گیا، کچھ پانی خیمے کے اندر موجود ہے، تھوڑی دیر کے بعد وہ بھی ختم ہو گیا۔ علی اکبر، امام قاسم تے عباس علمدار، حضرت حبیب ابن مظاہر، حضرت ابو بکر، عمر تے عثمان، جڑا انہاں ناماں تے نہ بولے نا او دی سنی ہون تے شک ہوندا جے۔ بولو سبحان اللہ۔ اے ابو بکر، عمر تے عثمان کون نے؟ میرے لجپال کریم خلیفۃ المؤمنین خلیفۃ المسلمین مولا علی دے پتر نے، جڑے کربلا دے میدان دے اندر شہید ہوئے نے، جڑے کہتے ہیں نا کہ مولا علی دا تے ابو بکر صدیق عمر تے عثمان دے نال جھگڑا ہے، اور جدیا تینوں انہاں دی محبت تے تینوں انہاں دے عشق دا کی پتہ ہوئے، مولا علی نے تے اپنے پتراں دے نال ثلاثہ راشدین جڑے ثلاثہ خلفاء نے، جڑے ابو بکر صدیق نے، عمر فاروق نے، عثمان غنی نے، اپنے یاراں دے نام تے اپنے پتراں دے نام رکھے نے۔ مولا علی نے اپنے پتراں دے نام اپنے یاراں دے نام تے رکھے نے۔ یہ 3 پتر مولا علی نے کربلا دے میدان دے اندر شہید ہوئے۔ مسلمان بھائیوں، کربلا دے میدان دے اندر نہر فرات تے جاندے نے پانی لین واسطے، یزیدیاں نے پکا پیرا لگا دیتا، پانی ختم ہو گیا۔ 7 محرم کا دن بھی گزر گیا، 8 محرم کا دن بھی گزریا، بھوک تے پیاس امام علی مقام تے نبی دے اہل بیت برداشت کر رہے۔ اور مسلمان بھائیوں، آج اللہ نے جڑا سانو رزق تے سانو اتنا لنگر عطا کیتا ہے، حسین دے جوڑیاں دا صدقہ عطا کیتا ہے۔ اس سارا لنگر حسین دے جوڑیاں دا صدقہ اللہ نے عطا کیتا ہے۔ مسلمان بھائیوں، امام علی مقام 9 محرم دیہاڑا آیا، جب رات ہوئی نا، امام علی مقام نے خیمے دے اندر تشریف لے گئے، ویکھیا علی اکبر خیمے دی اوٹ وچ بیٹھ کے پیاس دی وجہ تو بلک رہے نے۔ امام قاسم اپنی ماں دی گود دے اندر سار رکھے ہے تے آپ بھی آرام فرما رہے تے نالے پیاس برداشت کر رہے ہیں۔ علی اصغر ننہ دے 6 مہینے دا بال اپنی امی رباب دے گودی دے اندر موجود ہے تے پیاس برداشت کرتے تے نالے اپنی نکی جی زبان اپنی ماں نو کٹ کے وکھاندا ہے تے عرض کردا ہے اماں جان کدے ایک گھٹ پانی مل جاوے۔ نکی جی سکینہ عباس چچا علمدار تے کدے پیچھے بوندیاں نے تے کدے بوندیاں نے تے نالے عرض کردیاں نے چچا جی کدے ایک گھٹ پانی مل جائے۔ امام علی مقام نے جدو اپنے خیمے دا حال ویکھیا نا، اپنی بہن زینب دا حال ویکھیا، اپنے پتراں دا حال ویکھیا، اج کربلا دی آخری تے خونی رات میرے امام علی مقام اپنے خیمے تو باہر تشریف لے کے آئے۔ امام علی مقام نے خیمے تو باہر تشریف لے کے آئے نا، مسلمان بھائیوں، امام علی مقام باہر بیٹھ گئے، تلوار دا دستہ اپنی پشانی دے نال اس طرح رکھے نا، تے آپ نے عربی دے اشعار پڑھے، تے آپ نے ان اشعار دا ترجمہ اس طرح فرمایا، تے آپ نے فرمایا جانی دنیا تیرا ککھ نہ روے، تو کدی کسی نال وفا نہیں کیتی، تو کدی کسی نال وفا نہیں کیتی۔ نالے میرے امام فرمانا کہ جانی دنیا تیرا ککھ نہ روے، اج حسین تینوں چھڑ کے جا رہے آئے۔ سیدہ زینب آپ دے پیچھے کھڑیاں نے، جدو آپ نے اتنا سنیا تے آپ نے تے کلیجہ ہی پھٹ گیا، اپنی طیبہ طہارت والی چادر دینار میرے امام نو ہوا پہ دے دیاں تے رو کے عرض کر دیاں نے نا ویرا بھی اج تو بعد ہی نہ آکھی، تیری بہن زینب دا کلیجہ پھٹ جاوے گا۔ تے میرے امام علی مقام فرمان لگے اے دنیا مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے دا کی زور محمد، اتھے پکے ڈیرے لاوے۔ سارے بولو یزیدیت، نعرہ لگاؤ بھائی یزیدیت۔ حسینیت حسینیت حسینیت۔
یزیدیت یزیدیت مسلمان بھائیوں میرے امام علی مقام میں چھوڑے دی رات آ گئی امام علی مقام نے تلوار دا دستہ اپنی پشانی تے رکھیا اچانک میرے امام نو اونگ آ گئی مسلمان بھائیوں میرے امام دیاں اکھاں چوں اتھرو آ گئے میرے امام دی با وفا بہن سیدہ زینب نے عرض کی لجپالا کی ہویا ہے میرے امام فرمان لگے بی بی خواب دے اندر کملی والے تشریف لے کے آئے نے میرے نانا تشریف لے کے آئے نے مسلمان بھائی امام علی مقام فرمان لگے بی بی میرے نانا فرمان لگے پتر حسین جڑے ویلے دیاں میں بشارتاں دیندا رہیا جڑے ویلے دیاں میں بشارتاں دیندا رہیا جڑے ویلے دیاں میں گلاں سنادا رہیا پتر حسین ویلا قریب آ گیا آج اس امتحان دا وقت آ گیا میرے امام نے فرمایا بی بی میرے نانا نے میرا سر چک کے اپنی گودی چ رکھ لیا میری پیشانی تے بوسا دے دینے نالے فرما دینے پترا ثابت قدم رہنا فرمان لگے بی بی میرے نانا میرے لباں تے بوسا دے دینے نالے فرما دینے پتر حسین کالے نہ لباں دے وچوں خون نکلنا انہاں لباں نوں کملی والا بوسے دیندا رہیا مسلمان بھائیو میرے امام علی مقام ہزاروں قطار پہ روندے نے نالے عرض پہ کردے نے بی بی نانا جان نے فرمایا پتر حسین جدو کربلا دے میدان دے اندر 18 سال دے علی اکبر دا لاشا چکنا پہ جائے 6 مہینے دا علی اصغر دا چکنا پہ جائے عباس دے بازو ڈھونڈنے پہ جان امام قاسم دا لاشا ڈھونڈنا پہ جائے جدو اپنے پوترے تے دوتریاں دیاں بوٹیاں اکٹھیاں کرنیاں پہ جان میرے آقا نے فرمایا پتر حسین ڈولینا ثابت قدم رہیا دے پتر ڈولینا ثابت قدم رہی مسلمان بھائیو سیدہ زینب بیزاروں قطار پیاں رو دیا نے میرے امام علی مقام بیزاروں قطار رو رہے میرے امام خیمے دے اندر تشریف لے کے آ گئے نے ویکھدے نے خیمے دے اندر نبی دی گھر والیاں نے انہاں چھوٹے چھوٹے بچیاں نے قرآن دی تلاوت کردے پے نے مسلمان بھائیو انہاں دے خیمیاں دے وچوں پانی تے مک گیا ہے پر انہاں دے خیمیاں دے وچوں قرآن دی تلاوت نہیں مکی انہاں دے خیمیاں دے وچوں رب دے سجدے نہیں مکے اس امتحان دے اندر بھی اللہ دا شکر پہ ادا کردے نے رب دے سامنے سجدہ پہ کردے نے ادھر سیدہ زینب نے اپنے ویر نو سامنے بٹھا لیا رو کے عرض کردیاں نے ویرا اج میں چھوڑے دی رات آ گئی ہے اج آخری رات آ گئی ہے ویرا ساری رات میرے سامنے بیٹھا رہی اپنی بہن زینب نو اپنے چہرے دا دیدار کراتا رہی اور بعد اندر تیرے چہرے دا دیدار نصیب ہوئے کہ نہ ہوئے سیدہ زینب اپنے ویر دا چہرہ ویکھدیاں نے نالے کہندیاں نے ویرا آ جا یار اپنے بچپن دیاں گلاں کریے آ جا ویرا اپنے نانے دیاں گلاں کریے اپنی امی زہرا دیاں گلاں کریے اپنے بابا مولا علی دیاں گلاں کریے آ جا بچپن دیاں گلاں یاد کرنے ویرا اور زندگی دے اندر کو پتہ نہیں ایسا مقام آوے گا کہ نہیں آوے گا تمہیں ویر تے بہن کٹھے بیٹھ کے گلاں کر لیں مسلمان بھائیو آج تے بہنا تے بھراواں دے جائے دادا دے مسئلے ہی ختم نہیں ہوتے پر ذرا تصور تے کریا دے او کربلا والی بہن میرے امام علی مقام دی ایسی با وفا بہن جنہیں 2 چھوٹے چھوٹے پتر بھی میرے امام علی مقام تو قربان کر دیتے نوجوانوں میرے امام دا متھا چوم دیاں نے کدے ہاتھ چوم دیاں نے کدے میرے امام دے قدم چوم دیاں نے نالے رو کے عرض کر دیاں نے بھائی بھائیاں دے درد بڑھا دے بھائی بھائیاں دیاں باپ سرا دے تاج محمد
گسا دیتا ساری رات گزرتی جا رہی ہے حضرت سیدہ زینب آسمان ور نگاہ دوڑا کے عرض کر دیا نے نیلی چھت والیا آج کد رات مکے ہی نہ میرا ویر میرے تو جدا نہ ہوئے آج کد رات اتھے تھام جاوے آج کد میرا ویر میرے سامنے ہو جدا نہ ہوئے آج کد سویر نہ ہوئے آج رات ہی رہ جائے آج کد چاڑنا نہ ہوئے آج زینب نو اندھیرا پسند پہ آیا دائی نیلی چھت والیا زینب نو اندھیرا دل پہ لگدائی مسلمان بھائیو میرے امام علی مقام پہ رو دینے سیدہ زینب پہ رو دیا نے نماز تہجد پہ ہویا ذرا تصور تے کرے آلے آج اسی نماز دے نیڑے نہیں جانے انہاں تے کتنا بڑا امتحان آ گیا جڑیاں 5 نمازاں فرض نے او تے بعد دی گل ہے انہاں تے تہجد دی نماز بھی قضا نہیں کیتی مسلمان بھائیو تمہیں ویر تے پہ نماز ادا کیتی تے نالے میری امام علی مقام دی با وفا بین مشرق ول ویکھدی ہے نالے رو کے کہندی ہے ربا آج ذرا سورج طلوع نہ ہوئے آج تیرا سورج نہ چڑھے آج سیدہ زینب پئی تیرے سامنے التجا کر دیے آج پردیسن بہن پئی التجا کر دیے یا اللہ سورج نہ چڑھے میرا ویر میرے تو جدا نہ ہوئے تے رو کے فرما دیا نے شادارا تو محرم والی سیوریاں دی ہووے رات مکے نا دن چڑھے اج میرا ویر جدا نہ ہووے علی مقام آج آخری رات اپنی بہن دے نال گزاری سامنے بیٹھ کے ساری رات تو ویر تے بہن ایک دوسرے دا متھا ویکھدے رہے ایک دوسرے دا متھا چومدے رہے سیدہ زینب رو کے عرض کر دیا نے لگ پالا ساری زندگی کٹھی گزاری ہے تے بھائی بہنا دے مان ہوندے نے تے ویرا تیری تے شان ہی بڑی ہے تو تے جنتی نوجواناں دا سردار ہے ویرا جے کدے تیری خدمت دے اندر کو کمی کوتاہی آ گئی ہوئے اپنی بہن سمجھ کے نہیں سیدہ فاطمہ دی دھی سمجھ کے نہیں مولا علی دی دھی سمجھ کے نہیں محمد دی دوتری سمجھ کے معاف کر دے بھی محمد دی دوتری سمجھ کے معاف کر دے بھی اج او نوجوان تے او باپ تصور تے کرو جدوں اپنی بہناں نو گھراں دے وچوں تے اپنی دھیاں نو گھراں دے وچوں ودیا کردے ہو اس بہن دے کلیجہ کم نہ جایا ہوگا جنہوں نے پتہ ہے کہ آج سویر چڑھنی ہے تے کل جدوں رات ہونی ہے ساڈا ویر ساڈے سامنے کوئی نہیں ہونا اس بہن دے کلیجے تے کی گزری ہوئے گی مسلمان بھائیو الفاظ نہیں ملتے میں کربلا دا کیڑا منظر بیان کراں الفاظ موجود کوئی نہیں کہ اس گھرانے دی شان کس انداز دے اندر بیان کراں کیڑے الفاظ کتھوں لے کے آواں پر مسلمان بھائیو حق ادا ہے کہ اپنی ہر سانس دے نال اپنے ہر قدم زندگی دے ہر موڑ تے نبی دی اس آل بیت دے نال محبت اور پیار کرنی ہے مسلمان بھائیو اللہ کی عزت دی قسم ہے ممبر تے بیٹھ کے ممبر رسول والے دی قسم اٹھا کے کہنا وا ساری رات ایک لت تے کھلو کے قرآن پڑھن والے جس کو اٹھ کے تو محمد دی آل دا گستاخ ہے نا اللہ فرماتا ہے مینوں تیرے قرآن دی لوڑ ہی کوئی نہیں میرے محبوب دی آل دے نال پیار کر کے تے ویکھ عملہ دے اندر کمی بھی رہ جائے گی حسین دے جوڑیاں دا صدقہ پار لگا دے گا حسین دے جوڑیاں دا صدقہ پار لگا دے گا انشاءاللہ تعالی جڑے اگلے 2 جمعۃ المبارک نے انہاں تے مکمل شہادت انشاءاللہ بیان کریں گے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اور انشاءاللہ بعد دے اندر کربلا تو واپسی بھی مکمل انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال ماں باپ دی دعاواں دے نال مرشد کریم دی عطا دے نال ضرور انشاءاللہ آپ باپ دے سامنے کیونکہ میرا پہلی مرتبہ ہے میں اپنے علم واسطے بھی اور کچھ دوستاں دے اپنے ذوق واسطے بھی میں چاہتا ہوں کہ کربلا دا واقعہ سارا پڑھیا جائے میرے علم کے اندر بھی اضافہ ہوئے اور دوست احباب جڑے ذوق رکھتے ہیں اللہ تعالیٰ انہاں دے ذوق کو بھی سلامت رکھے رب کائنات سانو اہل بیت کی حب اور اہل بیت نال محبت نصیب فرمائے انشاءاللہ اگلے جمعۃ المبارک تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس نواسے دے جڑے
آپ دے غلام سن، آپ دے بیٹے نواسے، آپ دے بھتیجے، انہاں دی انشاءاللہ شہادت تے موضوع دے ہوتے انشاءاللہ میں کچھ گزارشات عرض کراں گا۔ تمام دوستاں کی گزارش ہے کہ سارے حضرات جڑے گزشتہ اگلے 2 جمعۃ المبارک آ رہے ہیں انہاں دے اندر وقت دے نال تشریف لے کے آیا جے۔ اللہ تعالیٰ سب کو عمل دی توفیق عطا فرمائے۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دی است حسین، دی پناہ است حسین، سردار نداد دست در دست یزید، حقا کے بنا الہ الہ است حسین، وما علینا الا البلاغ المبین۔